حضرت میمونہ اتنے تعلقات سن، قریبی تعلقات سن، یہ آج دیاں گلاں یہ تا یزید جدوں اقتدار اندر آیا ان اہل بیت اطہار دی حرمت نو پامال کیتا ہے، منیا نہیں۔ حضرت امیر معاویہ دیاں وصیتاں نو پسے پشت ڈال دیتا، ورنہ کتاباں پڑھو انہاں آخری وصیتاں کیتیاں سن، یزید میرے جان تو بعد اہل بیت اطہار دا خیال رکھی، حسین نال کتے بگاڑ نہ لیں۔ ایک کتاباں دسدیاں یزید اقتدار اندر آ گیا، انہیں خط لکھیا مدینہ ولید نو کہ بیعت لو، حسین دی بیعت لو، امام دے سامنے خط کیا ہے، فرمایا میں بیعت کراں یزید دی، اے نہیں ہو سکتا، میں تن من تن قربان کر دیاں گا، لیکن یزید نو قطعاً قبول نہیں کراں گا۔ او وقت آ گیا ہے، او ٹائم آیا ہے، امام نے مدینہ چھوڑیا، مکہ مکرمہ دے اندر آئے، مکے دے اندر امام نے قیام کیتا ہے، اے تو مسلم بن نقیل نو نائب بنا کے کوفے دی طرف روانہ کر دیتا ہے، 40,000 کوفی اللہ دے ہاتھ بیعت کیتی ہے، انہاں دا خط آیا، امام نے مکہ چھوڑیا، عبداللہ ابن عباس نے جان تو پہلے روکیا، محمد بن حنفیہ امام دا سکا بھائی باپ والوں انہاں نے روکیا، ایک کربلا وچ نال نہیں گئے۔ کئی بندے اصحاب تے تبرہ کر دین کم عقلی اور کم علمی دی وجہ تو کہ وہ نال کیوں نہیں گئے کربلا دے اندر۔ امام حسین دا ایک بھائی ہے جیتا نام محمد بن حنفیہ ہے، وہ بھی کربلا دے اندر نہیں گئے۔ ایک حضرت عبداللہ ابن عباس نے حضور دے چچے دا پتر ہے جیدے متعلق سرکار نے دعاواں کیتیاں کہ یا اللہ عبداللہ دے سینے نو قرآن دے نور نال منور کر دے، وہ بھی کربلا دے اندر نہیں گئے۔ اصل وجہ یہ ہے جب امام نے مکہ اور مدینہ چھوڑیا ارادہ کربلا جاندا نہیں سی، منزل کوفہ سی، یہ تا مقام سالبہ، سالبی ہے کہ منزل دا نام ہے۔ اس منزل دے پہنچے ایتھے امام نو ایک خط ملدا ہے، اس خط نے امام نو رلا کے رکھ دیتا ہے۔ اس خط دی تحریر کی ہے کہ مسلم بن نقیل اور انہاں دے دونوں بیٹے محمد اور ابراہیم جامع شہادت نوش کر کے امام نے فرمایا بیٹا علی اکبر ذرا جا کے مسلم بن نقیل دی بچی نو لے گیا۔ حضرت مسلم بن نقیل دی چھوٹی جی بیٹی آئی، امام نے سینے نہ لایا، امام دی آنکھاں بھر آئیاں، اے پوچھ دیے چاچو جان مدینے تو مکہ، مکہ تو مقام شالبیہ تک آئے، اتنی شفقت اور کسی مقام تے نہیں فرمائی۔ اے دادسو کدرے میں یتیم تا نہیں ہو گئی، کتے میرے والد اور میرے بھائی خیریت نال نے امام دیاں کھان جانسو نکل آئے، سینے نہ لا کے فرمایا دیئے تینو باپ دی یاد آئے، حسین نو باپ کہہ لیں، بھائیاں دی یاد آئے، میرا علی اکبر موجود ہے، علی بن حسین یعنی زین العابدین موجود ہے، انہاں نو بھائی کہہ کے پکار لیا کری، جد محبوب پیارے بچھڑ کون روے پھر توڑا، سب روگاں تھی روگ محمد جس دا نام بچھوڑا۔ یہ تھے رات گزاری ہے، اگلا دن چڑھتا ہے، امام نے قافلہ توکے ٹورے آئے، آنے والے لوگ کہنے دن پلٹ جاؤ، حالات بدل گئے، فرمایا واپس نہیں جاواں گا۔ 2 محرم الحرام نو میدان کربلا آئیے، فرمایا مٹی پہ چاڑ گیا خیمے لگا دیو، خیمے لگے 22,000 تک۔ ابن کثیر البدایہ لکھے آئے یزید لشکر پہنچ گیا ہے، یعنی تعداد 22,000 تک۔ نہر فرات دے 7 نو پیرے لگے، پانی بند کر دیتا گیا، 8 گزر گئی، 9 بھی گزر گئی، رات 10ویں بھی گزر گئی، 10 محرم الحرام دا دن چڑھتا ہے، امام نو للکاریا جاندا ہے۔ امام یزیدیاں دے سامنے آ کے فرمایا کہ دے خون دے پیاسے بن گئے ہو، ذرا سوچو تو صحیح، تقسیم ہوئی دولت دین گھر سے ہمارے، تقسیم ہوئی دولت دین گھر سے ہمارے، پڑھتا رہا جبریل امین گھر سے ہمارے، ہے چند قدم عرش بری گھر سے ہمارے، شاہوں کو ملا تاج نگی گھر سے ہمارے، شاہوں کو ملا تاج نگی، محمد کے نوازے گئے وطن دور ہمارا، جو تھا آدم سے بھی پہلے وہ تھا نور ہمارا۔ حالانکہ حسین یزید دی بیعت کر لے، مدینے دی گورنری مل جائے گی، تخت مل جائے گا، تاج مل جائے گا، انہوں نے نہیں سی پتا انہیں لعاب رسول چوسی آئے، انہیں شیر بطول پیدا ہے، اے دیاں رگاں دے اندر حیدر کرار دا خون ہے، ان مہر نبوت دے بین آلے، انہوں سرکار ان دی خاطر خطبے چھوڑے، سجدے لمحے کیتے، ایک کوئی عام مستی نہیں ہے، وہ تھوکتے نہیں ہیں تخت سکندری پہ، بستر جن کا لگاو مصطفیٰ کی گلی میں، ہر آفر ٹھکرا دیتی، ہر انہاں دا لالچ ٹھکرا دیتا ہے۔ بالآخر امام دیاں ساتھیاں روکیا، تسی نہیں جاؤ گے ساڑھے ہوندیاں، پھر ایک ایک کر کے امام دا ساتھی قربان ہوئے، امام لاشے چکتا ہے،
نالے پڑھدا ہے انا للہ و انا الیہ راجعون. او وقت آیا اہل بیت رسول دی باری آ گئی ہے. مولا علی دے بیٹے حضرت ابو بکر بن علی میدان کربلا اندر شہید ہو گئے. حضرت عمر بن علی اے بھی شہید ہو گئے. عثمان بن علی بھی شہید ہو گئے. عبداللہ بن علی جعفر بن علی اے پانچ پتراں دی شہادت آ چکیاں. تین نولے جنہاں دے نام حضرت ابو بکر عمر عثمان دے نام تو رکھے گئے. اج بندیاں نوں اس نام دا الرجی ہے. اصحاب ثلاثہ دے ناماں نوں برا جان دے. مولا علی نے پتراں دا نام ابو بکر رکھیا ہے, عمر رکھیا ہے, عثمان رکھیا ہے. امام حسن نے پتر دا نام عمر رکھیا ہے. امام زین العابدین نے پتر دا نام عمر رکھیا ہے. انہاں نے اولاداں دے نام ابو بکر عمر عثمان رکھے. قیامت تک آن والے لوگاں نوں پیغام دیتا ہے خبردار کسے دیاں گلاں جا کے اپنا ایمان ضائع نہ کر بیو. اسی اصحاب نال محبت کردے ہاں, اسی پیار کردے ہاں, اسی تا پتراں دے نام انہاں دیاں ناماں تو رکھے. بلاخر پنجو شہید ہو گئے. او ویلا بھی آیا امام دے خیمے دے اندر شفیع مصطفیٰ شہزادہ علی اکبر آگے ہم شکل پیغمبر امام دے خیمے دے اندر آگے. فرمایا ابو جان اجازت دیو میں میدان کربلا وال جانا چاہنا, اسلام دی بقا لئی میدان کربلا وال جانا چاہنا. فرمایا اکبر تو میرے نانے دی تصویریں جدوں صاحب آیا کر دے دن آ کے کیا کر دے دن حسین ذرا اپنے اس پتر نوں تے بلاؤ جدی شکل حضور دی شکل دے نال مل دی ہے, جدا چہرہ نبی پاک دے چہرے دے نال مل رہے. اس نوں تے ذرا بلاؤ. ایڈی شان والا ہے. ایدی آمد تو پہلے شہزادہ علی اکبر دی ولادت تو پہلے ایک دن خواب اندر امام حسین نوں نبی پاک دی زیارت ہوئی تے امام حسین رو پے. حضور پوچھتے ہیں حسین کیوں پیار رونا ہے؟ فرماندے نانا جان تواڈے جان تو بعد تواڈی یاد بڑی ستاندی ہے, بڑا تڑپاندی ہے. امی جان دی یاد دی ستاندی ہے. حضور بشارت دے گئے. فرمایا بیٹا نواسے حسین نے گل سن لے عطا کرے گا او دی شکل میرے چہرے دے نال ملے گی. اس تو بعد اللہ تینوں ایک بیٹی عطا کرے گا سیدہ سکینہ دے متعلق. فرمایا او دا چہرہ تیری ماں خاتون جنت نال ملے گا. جدوں تینوں ماں دی یاد آئے گی یعنی سکینہ دی زیارت کر لیں, جدوں تینوں میری یاد آیا کرے گی اکبر نو سامنے بٹھا لیا کری. پھر شہزادہ علی اکبر دی ولادت ہوئی. اے ہم شکل پیغمبر دن اج میدان کربلا دے اندر امام دے سامنے کھڑے کہندے نانا جان اجازت دے دیو, جس نان ابو جان اجازت دے دیو جس نانے دی میں تصویر ہاں تانوں دا واسطہ ہے مینوں کربلا ول جان دیو. میدان جنگ اندر جانا نانا جان دی سنت ہے. نانا جان کربلا بدر اندر گئے, احد اندر گئے. اج مینوں ابو جان کربلا دے اندر جان دیو, اجازت دیو. فرمایا جا اپنی پھوپھی زینب کول چلا جا, اپنی پھوپھی زینب کول چلا جاؤ, جا کے اجازت مانگ لے. انہاں تینوں پالیا جوان کیتا ہے. اے دی وجہ کی علماء لکھی ہے کتاباں اندر جدوں شہزادہ علی اکبر دی ولادت ہوئی اے ہم شکل پیغمبر دن امام ہر مبارک دین والے نوں تحفہ دیندے خالی نہیں موڑ دے. سیدہ زینب بھی آ گئیاں, آگے کہندیاں نے ویرا میں بھی سوال کراں گی تے خالی نہیں جانا. فرمایا منگ زینب کی منگنا جانیے, مال نہیں منگدی, دولت نہیں منگدی, زمین دا مطالبہ نہیں کردی, اکبر ہی مینوں دے دیو, اے بیٹا ہی مینوں دے دیو. فرمایا زینب اکبر تینوں دیتا لیکن ایک گل یاد رکھی اگر کدی دین تے اوکھا ویلا آ جائے اکبر دی قربانی پیش کرنی پے جائے اجازت دے دیں, انکار نہ کری. اج کربلا دا میدان ہے, شہزادہ علی اکبر نوں بھیجیا ہے یا پھوپھی کولوں اجازت لے ادب دے نال اندر داخل ہوئے کیونکہ سیدہ زینب دا خیمہ ہے, اقصی بطول دا خیمہ ہے, اے مولا علی دی دختر دا خیمہ ہے. تعظیم نال اندر داخل ہوئے. فرمایا پھوپھی جان اجازت دے دیو. سیدہ زینب دیاں اکھاں باہر آئیاں فرماندیاں نے وے اکبر مینوں اپنے پتر نہیں یاد رہنے, اے اکبر مینوں اپنے پتر نہیں یاد رہنے, اے اکبر بھولنی نہیں تصویر تیری. سیدہ زینب فرمایا جا اپنی امی کولوں دی اجازت لے, میرے والوں اجازت ہے. حضرت سیدہ لیلا دے خیمے جائے اجازت منگی, قدماں تے ہاتھ رکھ کے حضرت غازی عباس نوں ملے. انہاں شہزادہ علی اکبر دی داڑھی تو بوسا لیا. پھر امام زین العابدین دے خیمے دے اندر آ گئے. شدت دا بخار ہے, حضرت زین العابدین زمین تے لیٹے اٹھن دی کوشش کردے. شہزادہ علی اکبر کہندے نے ویرا لیٹیا رہے, تیرے اٹھن دی ہمت نہیں میں جان. زمین تے لیٹ گئے, دوویں بھائی دے تے کربلا تے لیٹے, ایک دوسرے دے سینے نال لگے, اکھاں اندر آنسو
آنسو جاری نے اے آخری ملاقات ہوندی پئی ہے بازار زندگی دی اس تو بعد امام زین العابدین جان دل میرا بھائی کربلا ول جا رہی ہے جتھے تیراں دا می وس جائے گا رو کے ایک دوجے نو سلام پیش کیتا ہے بلاخر امام حسین رضی اللہ تعالی شہزادہ علی اکبر نو سواری دے اوپر سوار کروایا ادھر دشمن دے سامنے آئے آپ نے آ کے اپنا تعارف کروایا فرمایا علی اکبر ہے میرا نام اے دادا مرتضی میرا علی اکبر ہے میرا نام اے دادا مرتضی میرا سخی لجپال کا بیٹا ہوں اے نانا مصطفیٰ میرا شبیہ مصطفیٰ مجھ کو کہتے ہیں سب جہاں والے شبیہ مصطفیٰ مجھ کو کہتے ہیں سب جہاں والے زمین والے فلک والے آسمان والے مقام والے لا مقام والے بلاخر تقریر کی دی ظالمت دی اثر نہ آیا انہاں حملے کئی دے 500 یزیدیاں نو واصل جہنم کیتا ہے ابن سعد کہندا ہے کی ہو گیا تانوں کہ کوئی حسین دا پتر تواڈے کولوں سنبھالیا نہیں جا رہا طارق بن شیش نو کہندا ہے کر حملہ انہیں حملہ کیتا ہے بھی واصل جہنم ہو گیا اے دے 2 پتر بھی واصل جہنم ہوئے تعداد 600 تک پہنچ گئی ہے جنہاں نو حضرت شہزادہ علی اکبر دی تلوار نے میدان کربلا دے اندر کٹیا ہے انہاں دی تعداد 600 تک پہنچ گئی ہے او وقت آیا شہزادہ علی اکبر بڑی جرت نال لڑدے انہاں نے 12000 دے دستے نو شہزادہ علی اکبر دی طرف بھیجیا ہے کہ کرو حملہ 12000 بندیاں یک بار دی حملہ کر دیتا ہے تیراں دا می وس گیا ہے نیزیاں دا رخ ہو گیا ہے حسین بن نمیر نے شہزادہ علی اکبر دے پاک سینے دے اندر نیزہ ماریا گہرا زخم ہو گیا اے زمین تے گردن شہزادہ علی اکبر زمین تے گردن جس وقت زمین تے گرے انہاں ظالماں گھوڑیاں دیاں شمباں نال آپ دی مبارک جسم پاک نو روندنا شروع دس دیاں اے تاریخی واقعات ہوندے آپ نے خیمیاں وال منہ کر کے گیا ادرکنی یا ابدا ابو حسین خبر لینا عمر 18 سال یا 25 سال دی روایت مل دی ہے امام نے پیران دے اندر نالین بھی نہیں پہنے جوان اولاد دا دکھ دیکھنا بڑا مشکل کام ہے امام ننگے پیری خیمیاں جو بار آئے کتابانے لکھ دیں داڑی دے اندر بال سفید کوئی نہیں سی لیکن جدو امام نے شہزادہ علی اکبر دا لاشا میدان کربلا جا کے اٹھایا داڑی دے بال سفید ہو گئے پڑھیا انا للہ و انا الیہ راجعون لاش اکبر دیوے حسین کے غار لاش اکبر دیوے حسین کے غار گل یار دی گلوں نہیں لائی دیئے دائم سونے محمد دے نام تو سونی چیز وار نہیں چاہی دیئے لاشا اٹھا کے امام خیمیاں دے اندر لے کے آئے امام دیاں کاشک بار نے شہزادہ علی اکبر دا لاجا خیمیاں دے اندر آئے ایک اور آم مچ گیا جدو لاش اکبر دی خیمے چ آئی جدو لاش اکبر دی خیمے چ آئی سکینہ نے رو رو کے عرض سنائی پچھے اٹھو مینو بھی ویکن تے دیو کیویں سیر لا کے میرا ویر آ گیا ہے پچھے اٹھو مینو بھی ویکن تے دیو کیویں سیر لا کے میرا ویر آ گیا ہے قبر کو دی سید نے اتھرو بہا کے قبر کو دی سید نے اتھرو بہا کے مدینے نمو کر کے سید پکارے یزیدی کتیاں دے پیران دے تھلے سید دا نازد شریر آگے آئے وراؤ ذرا خون اکھیوں نی چھم چھم وراؤ ذرا خون اکھیوں نی چھم چھم کہ ہن پھر ماگے شبیر آگے آئے امام علی مقام امام حسین رضی اللہ تعالی او ویڑا آیا چھیاں مہینیاں دا لال علی اصغر جامع شہادت نوش کر کے امام حسین رضی اللہ تعالی ہن سارے خیمیاں اندر خود آخری سلام شروع کر دی شہربانوں دے خیمے ہی جائے کہ امام دیاں قدماں دی اندر آکے گر گئیاں کہندیاں نے امام بولیا چل یا معاف کریو زندگی دے اندر آواز تے لبیک نہ کہہ سکیاں تاخیر ہو گئی ہوئے فرمایا میں راضی ہاں شہربانوں تیرے تے بادشاہاں دی تھی ہو کے کربلا دے میدان تک حسین دا دا دیتا ہے امام زین العابدین دے خیمے جائے ازواج دیاں خیمیاں چو ہون تو بعد فرمایا بیٹا زین العابدین
تیرے تو حسین دی نسل چلے گی، پتران علی نسلاں تک حسین دا پیغام پیش کر دئی کہ میرے باپ نے اسلام دی بقا لئی، اسلام دی عظمت لئی تن من دل قربان کر دیتا، تے نانا جان دے روزے تے جا کے میرا سلام پیش کری، عرض کری نانا تیرے دین لئی تن من دن قربان کر گئے۔ ادھر سلام پیش کر دے آخری خیمہ اقصی بطول دائے ثانیے زہرا دائے عمر اندر دا چھوٹی ہے، لیکن امام استقبال کھلو کے کریا کر دے دن، ماما انہوں ادب کریا کر دے دن، اپنی جگہ تے بٹھانا، متھا چمنا، محبت نال گفتگو کرنی۔ سیدہ زینب دے پاک خیمے دے اندر امام داخل ہوئے، سلام کیتا، فرمایا لینی زینب پیار کر لے، تیرا ویر چند گھڑیاں دا مہمان ہے۔ سیدہ سینے نہ لگ گئیاں، اکھاں شکبار نے فرمایا تو آٹا امتحان تا مکن لگی ہے، ہن زینب دا امتحان شروع ہونے لگی ہے، ویرا میرے لئے صبر دی دعا کر جا۔ فرمایا زینب واویلا نہیں کرنا، چیخو پکار نہیں کر لی، میرے جان تم بعد جدوں صبر دا پیمانہ لبیز ہو جائے، تیری زبان تے قرآن دی آیت جاری ہو جائے، وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ اِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ امام نے صبر دی تلقین کی دیئے، سیدہ نے ایک دستار کٹی ہے، ایک ایڑی دستار ہے جڑی معراج تے نبی پاک پہن کے گئے دن، متھا چم کے امام دے سر تے رکھیے۔ آخری بار جو شبیر کی باری آئی، آخری بار جو شبیر کی باری آئی، زمین کو چومنے باری آئی، امام علی مقام تیاری کر لی، دستار سجا لیے، شلفکار ایدری پکڑی، خیمیاں جو باہر نکلے، سواری تی اسوار آن لگے، یہ خیال آیا ہے، اس خیال نہیں امام نو علا کے رکھ دیتا ہے، ایک ایڈا خیال ہے، جد معراج نبی نو ہویا تے جبرائیل براق تھمایا، جد علی وال خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا، آج کوئی نہیں رہ گیا واگا پکڑن والا، جدوں وار حسین دایا خیمے وچوں بی بی زینب نکلی، جس برقع منہ تے پایا، پکڑ لگام گھوڑے دی آکے لے چڑھ یمڑی دیا جایا، دشمن دے سامنے آئے، طویل خطبہ ارشاد فرمایا، اپنی فضیلت دی حدیث پڑھیاں، لیکن یزیدیاں دی اثر نہ آیا، امام نے جنگ شروع کر دی تھی، ابن سنان دے تیر تو بعد یہ مقابلے جایا، انہوں واصلے جنم کیتا، اور امام لڑدے پین بڑی جرلت نل، بڑی جوان مردی نل، یہ منصوبہ بدلن تے مجبور ہو گئے۔ ابن سعد کہندہ ہے دھوکے دا وار کرو آسان گل نہیں، یہ حیدر کرار دا پتر ہے، ایک بے ایمان نے یک بار کی حملے دے دوران امام دے سینے دے اندر بھی نیزہ ماریا، گہرا زخم آیا، زمین دے گردن بے دل غو انجڑی گا حسین یارو، دیویں ڈگ پیا ورک قرآنوں، بے ادبی دی حد ہو گئی، ایک کوک اٹھی آسمانوں، آج جنازہ مہر وفادہ اٹھ چلے آئے اس جہانوں۔ امام زمین دے گردن شمر قریب آندہ ہے، فرمایا پیچھے آٹھ دنیا دے کتے تیرے آن دیاں خبران تا نانا جان پہلے دے دیتیاں جان، حجت اللہ العالمین اندر امام نبہانی نے اس روایت نقل کیتا ہے، فرمایا سوید دا گاڑا کتا میری اہل بیت دا خون پی رہا ہے، شمر دے وجود تے سوید داغ دن، فرمایا پیچھے آٹھ جان دیوار بھی توڑ نبا لڑ دے، امام نے نماز نیتی ہے، سار سجدے دے اندر رکھے، ویکھو سغی حسین نے وچ کربل کڈے صبر دے نال نماز نیتی، ویکھو سغی حسین نے وچ کربل کڈے صبر دے نال نماز نیتی، تیغ حلق تے سر گئے وچ سجدے، ذرا افنا زہرا نے لال کیتی، قلم رون لگی جدوں لکھن لگی، جو جو آلے رسول دے نال بیتی، اے امیر اسلام دی لاج کارن نہیں فاسق و فاجر دی بیعت کی دی، امام دا گلہ کٹیا گیا